پیر محمد انوار انفی صاحب یہ ہماجیت شخصیت نے، کوئی لگی لپٹی گل نہیں۔ اللہ نے آپ کو بہت ساریاں صلاحیتاں عطا فرمائی۔ تحقیق دے میدان چ ویکھو تے آپ جیسا محقق نظر نہیں آتا۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ مناظرے دے میدان چ ویکھو سبحان اللہ، تے ماشاءاللہ ایسے عظیم مناظر نے کہ جدو دلائل دیندے نے تے پھر دلائل دے دریا بہا دیندے نے۔ اور یہ کوئی مبالغہ آرائی نہیں، حقیقت بات ہے۔ یہ فقیر آل سنت دا ادنا جا ٹوٹیا پجیا جا نوکر ہے۔ میں بہت سارے مسائل فون تے حضرت صاحب کو پوچھتا رہنا ہونا، بہت سارے حوالہ جات دیا میری رہنمائی فرماتے رہتے ہیں۔ اللہ آپ دی عمر دراز فرمائے۔ ایسے بندے صدیاں بعد پیدا ہوں گے، جی میں قبلہ شاہ صاحب فرما رہے سنج کہ اسی جیندے بندے دی قدر کٹ کرنے ہیں۔ میں قبلہ شاہ صاحب یہ کہنا ہونا وا کہ اسی اگے پتھر چٹ پتھر چومن والے لوگ ہیں۔ بندے دی قدر نہیں کرنی، جڑا ان دے بازار تے پتھر لگیا انہوں چومنا ہے جا کے۔ کاش بندے دی قدر پہچان لی۔ یک زمانہ صحبت با اولیاء، جڑا کہندا ملدا کچھ نہیں تینوں بازار چ کھڑے نو کیویں ملے؟ کو قریب ہوئے گا تو ملے گا نا۔ کو قریب ہو، چولی پھیلا، آپ دے دل دا برتن صاف کر، جتھے کٹا ٹوپ اندھیرے چڑھے ہوئے تے تو سورج بھی چڑھیا ہوئے تو کچھ نہیں نظر آتا۔ دل دا برتن صاف کر، پھر قریب آ تو پھر ویخ کس طرح روشنی عطا ہوتی۔ حضرات گرامی قدر، اللہ آپ دا سایہ تا دیر ساڑھے سراں تے قائم و دائم رکھے۔ میں کسی دی ذہنی خلش ہوئے نا کہ جی منہ تے تعریف کر دینے تے او ذہنی خلش کر دو اپنے، اس واسطے کہ وہ جتنیاں وعیدات نے نا وہ معمول نے تکبر ہوتے۔ الحمدللہ حضرت تے سراپا عجز نے، اور دوسری مستدرک حاکم حدیث ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا اذا مودح المومن فی وجہہ ربل ایمان فی قلبہ، کہ مومن دی اون دے سامنے تعریف کرو تے او دے ایمان وچ ہور روشنی زیادہ ہوندی۔ یہ مستدرک حاکم حدیث۔ اس واسطے ایسی گل بھی کوئی بندہ نہ سوچے۔ حقیقت یہ بات ہے کہ ایسی شخصیت نو اسی کی نظرانہ عقیدت پیش کر سکتے، اسی تے انہاں دے مرتبے مقام نو جان دے ہی نہیں کہ انہاں دا مرتبہ مقام کیا ہے۔ اللہ آپ کو سلامت رکھے اور آپ دی عمر دراز فرمائے۔